بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال ہے تہاڈے؟ امید ہے جی تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا ناظرین، کافی شام the time ہو گیا، لیکن اسی اس وقت اپنے ڈیرے تے موجود ہاں تے میں نا تہانوں نا پنڈ دی اک بڑی مزیدار جیہی سوغات دکھانی سی۔ میں لے کے آئی سی چاچو ہوراں واسطے روٹی، اوہناں نے روٹی کھادی ہے تے اسی بنایا سی سرسوں دا ساگ تے چاولاں دی روٹی۔ اوہ لے کے آئے سی تے اوہناں واسطے تھوڑی جیہی نا اوہناں کولوں بچ گئی تے مینوں دے گئے نیں، کہندے نیں، "اے لے نا کھا لوو تسی۔" اوہ ہن نا میں آہ دیکھو راہو، تہانوں میں ساگ وی دکھاواں۔ تے ساگ جیہڑا نا میں گرم ہون واسطے ایہدے چ رکھ دیا کولیاں دی اگ تے۔ ایہہ دیکھو، اوہ گرم ہو رہیا، میں کہیا گرم کر کے کھانے آں، انج ٹھنڈا تے کھایا نہیں جانا۔ ایہہ دیکھو، ایہہ چاولاں دی روٹی تھوڑی بچی، لیکن میں پیس پیس دی ٹٹ جاندی ہے نا، کیونکہ انج دی ہی ہوندی ہے روٹی، بڑی آسانی نال ٹٹ جاندی ہے، موٹی ہوندی ہے تھوڑی جیہی، آسانی نال ٹٹ جاندی ہے۔ لیکن یقین کرو، بڑی مزیدار لگدی۔ تسی وی دسنا کہ تہانوں کینوں کینوں سرسوں دا ساگ تے چاولاں دی روٹی، پنڈاں دے وچ مکئی دی روٹی، اگے ایہناں دی، میں تے پہلے چاہ پین لگی سی، کپ چ پئی ہوئی، لیکن اوہ ہن مینوں پھڑا گئے نیں، فیر میرے کول رہیا نہیں گیا۔ میں کہیا چاولاں دی روٹی تے مینوں اگے بڑی پسند ہے۔ کچھ کافی ٹائم ہو گیا سی مینوں آیا نوں۔ ایہہ ویکھو، بلی وی ساڈی جیہڑی نا، اوہ وی دودھ پیندی پیندی ویکھن آ گئی کہ اسی کی کردے آں۔ ساگ میرے خیال چ گرم ہو گیا ہونا، ساگ نوں کڈھیے۔ اسی اپنے ڈیرے تے چلھا بنایا ہے، تسی اکثر میرے ولاگ چ وی دیکھیا ہوئے گا کہ ایتھے اسی چائے وغیرہ بنا رہے ہوندے آں۔ ضرورت ہووے نا، ایتھے اسی چائے بنا کے پی لئی دی ہے۔ بعض اوقات پنڈ نہیں وی جایا جاندا ہے تے فیر ایتھے بنا بنو لئی دی ہے۔ تے کچھ چاچو ہوراں نے روزانہ پینی ہوندی ہے، صبح اوہناں نے پینی ہے، شامی پینی ہے۔ صبح ڈنگر چو کے ساریاں توں پہلے اوہناں نے چاہ بنا کے پینی ہوندی ہے۔ ایتھے رس وغیرہ منگا کے اوہناں رکھے ہوندے نیں، فیر کافی 9-10 وجے جا کے نا تقریباً اوہناں نے مطلب نا روٹی کھانی ہوندی، ناشتہ وغیرہ کرنا۔ ناشتہ تے چائے دا کر لیندے نیں، لیکن کھانا لیٹ ہی کھاندے نیں صبح دا۔ اس توں تے مینوں تے وی واہوا ہی مزہ آ رہیا روٹی کھان دا۔ چاولاں دی روٹی بہت مزیدار ہے۔ میں چائے پین لگی سی، اوتھے میں چھڈ دتی ہے چائے وی اپنی۔ اوہ وکھاؤ گاں تے کم ساڈی دے۔ آہ ویکھو، اوہ کھرلی دے اندر چڑھ گئی ہے۔ کنے کنے کھادی، کمنٹ کرائے۔ تے کینوں کینوں ایہہ پسند ہے تے کنے کنے کھادی تے کون اج کل ایہناں نوں کھا رہیا ہے، تے لازمی تسی مینوں کمنٹ کر کے دسنا ہے جی۔ تے تہانوں میری ویڈیو ایہہ کیسی لگی ہے، ایہہ وی لازمی تسی کمنٹ کر کے دسنا ہے۔ اذاناں the time شروع ہو گیا، اس لہٰذا جیہڑا نا اسی اپنی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ تے بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ تے فیر کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہانوں ملنے آں۔ سانوں دیو اجازت، رب راکھا۔